تحریک انصاف نے محسن نقوی دی تقرری دے خلاف احتجاج دا اعلان کر کے اک وڈا چیلنج قبول کیتا اے، کیوں جے ہن اوہدے کامے وی کجھ کجھ مایوس وکھالی دے رہے نیں۔ اس دے باوجود عمران خان ہوراں نوں آس اے کہ اوہ الیکشن کمیشن دے خلاف وڈے اکٹھ کر کے لوکائی تیکر اپنا موقف بھرویں طریقے نال پہنچا لین گے۔ دوجے بنے قومی اسمبلی وچوں پی ٹی I دے بچے ممبران دے استعفے منظور کر کے حکومت نے وڈا جھٹکا دتا اے۔ ہن وڈی اسمبلی وچ وی وزیراعظم شہباز شریف نام نہاد اپوزیشن لیڈر راجے ریاض نال بیٹھ کے نگران حکومت بنا لین گے۔ مطلب آپے ای میں نمازی تے آپے میں مولوانا۔ بھاویں پی ٹی I احتجاجی اکٹھ کرے یا فیر عدالتاں دے بوہے کھڑکائے، انج لگدا اے اوہدی گل کتے نہیں سنی جانی۔ ہن چوناں چ خان ہوراں نوں پورا ٹل لا کے مقابلہ کرنا پئے گا۔ ایہہ وی یاد روے کہ جیویں پنجاب اندر نگران سیٹ اپ آؤن نال وڈیاں تبدیلیاں ہوئیاں نیں، انج مرکز چ وی ہون گیاں، جنہاں اتے پی ٹی I رولا پان توں ودھ کجھ نہیں کر سکے گی۔ ہن جے اوہنے مقابلہ کرنا اے تے فیر اپنی طاقت نوں اک مٹھ کر کے میدانے آؤنا پوے گا۔ فیر پتہ لگے گا کہ کون کنے پانی وچ۔